الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها قال الله تعالى في مقام آخر وقال الرسول يا رب إن قوم اتخذوا هذا القرآن مهجورا وفي حديث رسول الله صلى الله عليه وسلم عن عمر بن الخطاب رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين رواہ مسلم۔ رب کے قرآن میں وہ تاثیر دیکھی بدلتی کروڑوں کی تقدیر دیکھی۔ ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جڑا اکیلا ہے، بے نیاز ہے، بے پرواہ ہے، لجپال ہے، جس طرح چاہے جس حال میں چاہے اسی طرح کرن تے قادر ہے، جنوں چاہے عزت دے وے، جنوں چاہے عزت دے کے ذلیل کرن تے بھی قادر ہے۔ ساریاں تعریفاں اس اکیلے اللہ واسطے جڑا اکیلا سارے جہان نو روزی عطا فرمان والا ہے۔ حمد و ثنا تو بعد درود السلام آقا دو جہاں، امام کائنات، امام الاولین، امام الآخرین، امام الحرمین، امام القبلتین، جد الحسن والحسین، پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے۔ معزز سامعین حضرات، میرے تو پہلا ایک پیارا جہا ننھا جہا پھل جو کہ قرآن پاک دی تلاوت کر رہا سی، میری دلی دعا ہے اللہ تعالیٰ اس بچے دے علم دے اندر، عمل دے اندر اللہ مزید برکات دے نزول فرمائے۔ ایک چھوٹی جی گزارش کراں گا، او ویرو، او بھائیو، او صاحبو، او ساتھیو، اپنے آن والے انہاں بچیاں دی حوصلہ افزائی کیتا کرو۔ اللہ دی قسم ہے کہ اگر انہاں دی حوصلہ افزائی نہیں نہ کرو گے، آن والے وقت دے وچ قرآن دے قاری تہانوں نہیں ملن گے، ٹک ٹوکر کنجر ملن گے۔ انہاں بچیاں دی حوصلہ افزائی کیتا کرو، بڑی سعادت دی بات۔ اتنی چھوٹی جی عمر ماشاءاللہ اور اتنا پیارا اور آسن انداز، مینوں دلی طور تے مسرت ہے۔ میں قاری صاحب دے نام تو واقف نہیں، پہلی ملاقات ہے، میں قاری صاحب نو مبارکباد دیاں گا۔ اصل سرمایہ یہ ہے کہ جو قاری صاحب چھوڑ کر کے جان گے، او بھائی اپنے بچیاں نو حافظ قرآن بناؤ، اپنے بچیاں نو قرآن دی تعلیم دلواؤ، کیونکہ آن والے وقت دے اندر اے نہ ہوئے
کہ قرآن دے کاری اے موجودہ پر فتن دور دے اندر ہر ہاتھ دے اندر اے موبائل دیکھ رہے ہو، اے موبائل ہے، اے دے اندر ایک ایپ ہے جدا نام ہے ٹک ٹاک، ایک ایپ ہے جدا نام ہے سنیک ویڈیو، او دے اتے ایہو جی نوجوان نسل ویڈیو اپلوڈ کر رہے نے، اللہ محفوظ فرمائے اللہ دی قسم ہے انہاں نو دیکھ نہیں سکدے، اس قدر وہ ویڈیو بنان والے بنا رہے نے۔ وہ ویرو دعا کیتا کرو اللہ عمل دی توفیق عطا فرما دے۔ میری اس پنڈ دے اندر 173 دے اندر میرا بڑا پیارا بھائی، بڑا پیارا دوست محترم بھائی محمد رضوان جٹ صاحب، انہاں دے والد محترم ڈاکٹر اسلم صاحب، مار یاسر ابراہیم صاحب، اور اس مسجد دے خطیب محترم حافظ شبیر عالم صاحب، دیگر جماعت دے ساتھی، میں نام تو واقف نہیں، میں دعا کرنا جنہ نے محنت کیتی ہے اللہ قبول فرمائے۔ سعادت دی بات ہے، حافظ قرآن او بھائی زندگی دا خون لگدا ہے حافظ قرآن بنن واسطے۔ اسی بڑی جلد بازی دے اندر یہ الفاظ بول دینے ہاں، اے کی ہے حافظ ہی ہے نا، تے کہیں دے نام بھی وگاڑ چھڑ دینے، حافظ کوئی کچھ کہیں دینے۔ او بھائی دعا کیتا کرو کہ اللہ تعالیٰ سانو صحیح معنیاں دے اندر مسلمان بنائے، اللہ سانو اپنے علماء دی، اپنے حفاظ اکرام دی اللہ عزت دی توفیق عطا فرمائے۔ جیڑیاں قوماں عزت نہیں نہ کر دیاں، مٹ جایا کر دیاں نے، ختم ہو جایا کر دیاں نے۔ ماشاءاللہ بڑے پیارے دوست قاری علی المرتضیٰ صاحب 373 شکتوں، اور اے بزرگ میرے سامنے بیٹھے نے محترم بھائی محمد منشا صاحب 373 چک دے وچوں، جو کہ میرا ہر بیان سن دے نے۔ پچھلی دفعہ میری حاضری ہوئی 373 دے اندر۔ میں دعا کرنا کہ تسی جتنے تشریف فرماؤ اللہ تہاڈا سب دا بیٹھنا قبول فرمائے۔ بلا تمہید مینوں جو موضوع دیتا گیا ہے وہ ہے اللہ دی پاک کتاب قرآن پاک۔ یہ او پاک کتاب ہے کہ جدا ایک حرف پڑھو گے نا، اللہ ایک حرف پڑھن دے نال 10 نیکیاں اعمال نامے وچ درج فرما دین گے۔ آپ نے مثال دے کر کے سمجھایا، آپ نے فرمایا بل الف حرف ولام حرف ومیم حرف، الف لام میم ایک 3 حرف نے۔ الف پڑھو گے 10 نیکیاں، میم پڑھو گے 20 نیکیاں، الف لام میم یہ 3 حرف پڑھو گے اللہ تواڈے اعمال نامے دے وچ 30 نیکیاں دا اضافہ فرما دے گا۔ اے انی پاک کتاب ہے۔ کیڑی کتاب کہ جی دے بارے اللہ نے اعلان فرمایا ہے، کیونکہ میرے کول وقت بھی مختصر ہے تے میں چاہنا کہ میرا موضوع بھی قرآن ہے تے میں قرآن چند کڑیاں سنا دیواں تاکہ ایمان تازہ ہو جائے، اور دل دی آ بنجر زمین جیڑی ہے، اے بنجر زمین جیڑی ہے اے دے اندر اللہ نورانیت پیدا فرما دے۔ کیڑی کتاب؟ اللہ فرما رہے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ کہتے ہیں اس کتاب دے اندر کسے قسم دا شک شبہات کوئی شک نہیں۔ الوگو کیڑا قرآن؟ قرآن اپنا تعارف خود کروا رہا ہے، او سنو دھیان نال، جدے پڑھن دے نال اللہ تیری دل دی سیاہی نو دور کر چھڑے۔ اگر تو بیمار ہے قرآن پڑھے گا، وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ لوگو قرآن جنہاں نے قرآن نو پڑھیا، جنہاں نے قرآن نو دلوں سنیا، اللہ نے انہاں دیاں زندگیاں نو تبدیل فرما چھڑیا۔ پر کی کریے موجودہ دور دے اندر لوگوں نہ قرآن نو لوگ پڑھ دینے، انو سنن واسطے تیار نہیں۔ 1400 سال پہلا ویکھو، یہ بہت بڑا
کافر سی صحابی بن گیا، نام طفیل بن عمر، کہو رضی اللہ تعالیٰ عنہ۔ دوست قبیلے دے نال تعلق ہے، چل دیاں اس شہر ول آیا جس شہر دے بارے اللہ فرما رہے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ قرآن دا دوسرا مقام لوگو کدی یاد کریا کرو گے، قرآن دا دوسرا مقام بیت اللہ دا ذکر خیر۔ اللہ فرما رہے نے وَإِذْ يَرْفَعُ اللہ فرما رہے نے قرآن پاک دا دوسرا مقام بیت اللہ دا ذکر خیر۔ اللہ فرما رہے نے بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ او دے بارے میں اکثر کیا کرنا وا اور ربا لے چل مکے تے مدینے نو ٹھنڈ پا دے ساڈے سینے نو، اور ربا لے چل مکے تے جی کردہ مکے مدینے نو جانو۔ رب مینوں 2 دفعہ لگیا ہے، تیسری دفعہ بھی انشاءاللہ لے جائے گا۔ اور ربا لے چل مکے تے مدینے نو ٹھنڈ پا دے ساڈے او سینے نو، تیرا شہر مکہ نرالا ہے جتھے جمیا کملی او والا ہے، جی دل کردہ جی دل کردائے زمزم او پینے نو، ربا لے چل مکے تے مدینے نو ٹھنڈ پا دے ساڈے سینے نو، تیرا شہر مدینہ او رنگ لائے جتھے نبی کریم دا بنگلہ ہے، اس بنگلے وچ ایک او جنگلہ ہے، سونے شوق نال ویکھن او تارانو، میں بول بول شہر مدینے دی کی کراں میں نہ باغ بہارانو، اور ربا لے چل مکے تے مدینے نو جا کے ویکھاں میں اونا تھارانو۔ طفیل بن عمر آئے، طفیل بن عمر آئے، مشرکین مکہ کٹے ہوئے، آکھن لگے طفیل ذرا دھیان نال ذرا ہوش نال، اکھے ہویا کہ معاذ اللہ، کروڑ دفعہ معاذ اللہ، اس شہر دے اندر ایک جادوگاری، اس شہر دے اندر ایک پاگلی، ایک مجنونی، او دی زبان دے اندر بڑی تاثیر ہے، اس محمد درود پڑھیے صلی اللہ علیہ وسلم نے انہیں خاندانہ نو آپس دے وچ نہیں رہن دیتا، انہیں پرانو پرا دے نال نہیں رہن دیتا۔ اس محمد صلی اللہ علیہ وسلم نے آپس دے وچ برادریاں نو لڑا کر کے رکھ دیتا ہی۔ اس محمد صلی اللہ علیہ وسلم نے خاندانہ دے وچ فتور پا دیتا ہے۔ او مشرکین مکہ میرے نبی دے بارے بکواس کی کر دینے، آؤ سن لو دھیان نال، اللہ دا قرآن جے، اللہ کے دنے وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نُزِّلَ عَلَيْهِ الذِّكْرُ إِنَّكَ لَمَجْنُونَ، وہاں دینے معاذ اللہ آج دیتے ذکر یعنی قرآن نازل ہویا ہے، او محمد تے پاگل ہے، او محمد تے مجنون ہے، میرے نبی دے بارے اس طرح دے الفاظ بولے جاندے نے۔ مشرکین مکہ کہن لگے طفیل ذرا دھیان نال، اگے ویکھی آندے نے کہ میں کناں دے وچ روئیں پا لی، کناں دے وچ میں روئیں پا کر کے اگے میں بیت اللہ دا طواف کر رہا ہاں، لبیک اللہم لبیک لا شریک لک لبیک، اگے میں طواف کر دیاں تھوڑی دیر گزر دیئے، آن والا ایک حسین آیا، آن والا ایک جمیل آیا، آن والا ایک پیارا آیا، آن والا ایک خوبصورت آیا،
اج تک میری اکھ نے ایہو جیا کدی سونا ویکھیا اے طفیل بن عمر تو کیویں ویکھدا اللہ نے میرے محبوب جیسا کائنات وچ بنایا ہی کوئی نہیں قیامت تک کوئی اور آ سکدا لوگو کیڑا پیارا محبوب دا چہرہ اللہ دا قرآن جے محترم حافظ شبیر عالم صاحب انہوں نے توانوں قرآن سنایا قرآن اللہ کہہ رہے ہیں قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها پھر میرا بابا سمسام رحمت اللہ علیہ بولیا کردا سی ڈاکٹر صاحب بڑی محبت کریا کردا سی وہ کیا کردا سی سونے نبی دا چہرہ 14ویں دے چاند وانگوں سونیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں سونے نبی دا چہرہ 14ویں دے چاند وانگوں سونیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں موسی میٹھا سوالا آسیاں دیا سوالا حسن دے پیا سوالا سر شربت سی کھنڈ وانگوں سونے نبی دا چہرہ 14ویں دے چاند وانگوں سونیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں آنو تے شانو سونا آنو تے شانو سونا سارے جہانو سونا کس نے ورفانا پایا رتبہ بلند وانگوں سونے نبی دا چہرہ آدھنے کے ایک پیارا آیا حسین آیا حضرت سیدنا حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایویں تنیا کیا وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَقَتْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خلقت مبرّا من كل عیب کأنک قد خلقت کما تشاء ایدہ ترجمہ کیتا ایک اہل دل نے واندہ روشن چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی سونے تے سجاوٹ کسے مانے ایسا سونا نہیں جمعیاں جویں اپنی مرضی مطابق ہے بنیاں سپاہن نفاست تے پھلان دا سہرام وا سبحان اللہ محمد دا چہرام حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا اتنا خوبصورت آیا اتنا پیارا آیا حضرت سیدنا عمر حضرت سیدنا طفیل بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آدھنے کے آ کر کے او نماز پڑھن لگ گئے نے منو نہیں پتا انہوں نماز کیا جاندہ ہے آپ جار کر کے قرآن پڑھ رہے نے ہووے بیت اللہ تے قرآن پڑھن والے ہون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا منظر ہوئے گا محبوب قرآن پڑھ رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین محبوب
محبوب قرآن پڑھ دے جا رہے نے طفیل بن عمر آدھے نے کہ میرے دل تے قرآن اثر کر رہا ہے اکھے میں کناں دے وچوں روئیں کڑ چھڈی اگر کوئی اچھی بات ہوئے گی تے میں للواں گا اگر بری بات ہوئی دی تے میں چھوڑ دیواں گا محبوب قرآن پڑھی جا رہے ہیں یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اکھے محبوب قرآن پڑھ رہے ہیں اکھے میں سن رہا ہوں قرآن محبوب نے قرآن پڑھنا بند کیتا محبوب نے نماز تو فارغ ہوئے تے میرا نبی کارنوں چل پیا ممی پیچھے پیچھے چل پیا محبوب نے دیکھیا کوئی اجنبی انسان ہے میرا نبی رک گیا آپ نے پوچھا بھی تو کون ہے محبوب جی میرا نام طفیل بن عمر ہے محبوب جی پلا تسی انہاں لوگاں نو کی آکھ دے ہو محبوب جی اے لوگ توانو پاگل کہندے نے محبوب جی اے لوگ توانو مجنون کہندے نے محبوب جی پلا کیڑی بات اے ہو جی کر دے ہو جس وجہ تو اے لوگ تواڈے بارے اس طرح دے لفظ بول دے نے آپ نے فرمایا آن والے اجنبی میرا صرف ایکو ہی قصور ہے میرا صرف ایکو ہی جرم ہے میں کہنا قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم میں کہنا وا کہ اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ اولاداں دین والا بولو مل کے اللہ تو علاوہ اولاداں دین والا اللہ تو علاوہ بیٹے دین والا اللہ تو علاوہ نفع نقصان دا مالک اللہ تو علاوہ عزت دین والا کوئی دوسرا نہیں قولوا لا الہ الا اللہ محبوب نے فرمایا اے ہو میرا پیغام ہے اے ہو میرا اعلان ہے محبوب جی ذرا اپنا ہاتھ مبارک اگے دیو نبی پاک اپنا اگے ہاتھ مبارک دین دینے آپ دے اتے ہاتھ رکھ کر کے کلمہ پڑھ کے مسلمان ہو چکیا ہے اسلام دے ضروری احکامات سکھدا ہے کتنی واری قرآن سنیا بولو تو صحیح کوئی سمجھ لگ رہی ہے کنی واری قرآن سنیا ایک دفعہ سنیا تو تسی سارا رمضان سنتے ہو رمضان کو آ رہا ہے قاری صاحب سارا رمضان سنتے نے کسے دی عمر 35 سال معذرت نال کسے دی عمر 40 سال کسے دی عمر 45 سال تے کوئی بیچارے کئیاں دیاں لتاں قبر وچ داڑیاں سفید ہو گئیاں معذرت نال پل حالی بھی بعد نہیں آ رہے حالی بھی قرآن نو سن دے نہیں قرآن نو پڑھ دے نہیں قرآن دے قریب نہیں جاندے قرآن ویکھیا جے کیویں زندگی قرآن نے بدل چھڈی ہے ایک دفعہ قرآن سنیا ہے سنو دھیان نال اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا طفیل بن عمر جی محبوب جی جاؤ اپنے دوست قبیلے وال انہاں نو اسلام دی دعوت پیش کرو صحیح بخاری دے اندر لکھیا ہے حضرت سیدنا طفیل بن عمر رضی اللہ تعالیٰ آدھے نے میں جا کر کے اپنے قبیلے والے نو دعوت دینا وا قبیلے والے منن تو انکار کر دینے میں واپس آنا وا میں آنا رب دیا سونیا نبیاں قبیلے والے من دے نہیں محبوب جی میرے قبیلے والیاں واسطے بد دعا فرما دے وہ صحابہ کہندے نے اسی ڈر گئے کہ اگر اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم محبوب نے اپنے ہاتھ مبارک اٹھا لے دوس قبیلہ تباہ ہو جائے گا دوس قبیلہ برباد ہو جائے گا واہ حوصلیاں والیاں نبیاں واہ پیاریاں نبیاں جنہ دے بارے رب فرما رہے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ او پیارا حبیب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं फिर कदी इंज भी कहना करना, मैनू शेरां दी फरमाइश के शेर भी ज़्यादा पढ़ने ने। मेरे वीर ने फरमाइश की थी, मैं आ गया अज मैं ज़्यादा ही इंशाअल्लाह पढ़ दियांगा, हद तो भी ज़्यादा। मेरा पीर रऊफुर रहीम नबी जदो जम्मिया ते जम्मिया यतीम नबी मोई मां ते चाचा ओ दादा भी आसा रह गईया रब्बा कदीर दिया आ रहमानी दे कोलों आ सुन सजना जे गल्लां सुनिया नी मदनी ओ पीर दिया जिदी उमर दी कसम खुदा खावे जिदियां उंगलियां चन्नो चीर दियां। महबूब ने इंज करके हाथ उठाए, सियाबा कहते ने असी डर गए महबूब किधरे बददुआ ना फरमा देन। महबूब ने हाथ उठाए, आपने फरमाया अल्लाहुम्मा हदी दौसन, हे मेरे अल्लाह दौस कबीले नु हदायत नसीब फरमा, अल्लाह दौस कबीले नु हदायत नसीब फरमा दे। महबूब ने दुआ फरमाई, आपने फरमाया तू फैल जी महबूब जी दोबारा जाइए, दोबारा जा करके दावत पेश करो। आखे मैं जा करके दोबारा दावत पेश करना वा। रब दे सोने नबी ने दुआ फरमाई सी ते दौस कबीले दे 80 घराने, 80 अफराद नहीं 80 घराने 80 घर इस्लाम कबूल करके ते जन्नत दे वारस बन गए। हजरत सैयदना तुफैल बिन आमिर रजी अल्लाह तआला अन्हु ने कितनी बारी कुरान सुनिया जी? ओ यार बोलो तो सही यार, कितनी दफा सुनिया? असी कितनी बारी सुनने आ, पर साडे गाने जान छड्डण ते फेर है ना। इधरों गाने भी ते इधर भी कुरान, दोवें चीज़ां कट्ठियां नहीं जे हुंदियां, याद रखिया जे। इधरों नाल गाना 3 घंटियां दी फिल्म भी ते कुरान भी, कुरान असर नहीं करेगा। छोड़ फिल्मां दा खाड़ा, छड़ गाणियां दा खाड़ा, आ जा कुरान वल, आ जा कुरान वल। ते केड़ा कुरान मैं ते महबूब दी शान दे अंदर भरिया पिया है। ए कुरान मेरे नबी दी अजमत की है, शान की है, मुकाम की है। कुरान कहंदा है महबूब दी शान, महबूब चलन ते कुरान बन जाए, महबूब बैठन ते कुरान बन जाए। जे महबूब सैर करन जान, रब फरमाए सुबहान अल्लज़ी अस्रा बि अब्दी लैलम मिनल मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस समीउल बसीर। सवारी लई दरते बुराका गया है ते वागां पढ़न लई गुलाम गया है। लोगों एवें ना आख्या करो वहाबी नबी दी शान बयान नहीं करदा, अहले हदीस नबी दी अजमत बयान नहीं करदा। एक होर अपने दिलो दिमाग दे विचों ओ मेरे रहमानी वीरों, मेरी बरादरी दे वीरों, एक होर भी बात सुन लिया जे। रब दी कसमें कईयां लोगों दा ख्याल है माद अल्लाह के नबी पाक नूं इंज वहाबी जानदे ने जिवें बड़ा भरा हुंदा है, जिवें बड़ा भरा होया करदा है। उस जालम चौक दे अंदर खड़िया करके गोली मारो उस जालम नो। रब दी कसमें मेरे नबी जैसा, मेरे महबूब जैसा जिदा कलमा मैं पढ़िया है, जिदा कलमा तुसी पढ़िया है, जिन्ना दा कलमा जहान ने पढ़िया है, उन्ना दा सानी ते रब ने कायनात विच दूसरा कोई पैदा कीता। कयामत तक कोई होर आ सकदा। एवें ना मेरे वीर इतराज नहीं करीदा, पहले करीब हो करके सुनीदा है। सवारी सवारी मेरे को टाइम बड़ा मुख्तसर है। सवारी लई दरते बुरा का गया है ते वागां पढ़न लई गुलाम गया है।
جا اقصا چ پہنچے محمد پیارے، جا اقصا چ پہنچے محمد پیارے، کھڑے سن انتظاری نبی سارے، تے جبریل نبیاں نو اعلان کیتا سوا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ محبوب جدن پہنچ دینے آج تے ہر نبی دے دل دے اندر خواہش ہے نماز میں پڑھاواں گا، حضرت آدم علیہ السلام دل دے اندر خواہش ہے نماز میں پڑھاواں گا، جبریل امین اگے بڑھ دینے آن دینے محبوب جی تسی کدا انتظار کر رہے ہو، مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، کائنات دا میں کونا کونا کمے آئے، محبوب جی تواڈی عظمت والا، تواڈے جے شان والا، تواڈے جے مقام والا جبریل نو کائنات وچ ملیا۔ جبریل تینوں کیویں ملدا؟ اللہ نے میرے نبی دا ثانی پیدا کیتا۔ میں قرآن نو کیا قرآن میرے نبی دی عظمت بیان کر، قرآن کہندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذہ وکیلا۔ میرے محبوب دی چادر دا ذکر آئے تے قرآن بن جائے، میرے نبی دے کمبل دا ذکر آئے رب فرمان بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فَإِذَا نُقِرَ فِي النَّاقُورِ فَذَلِكَ يَوْمَئِذٍ يَوْمٌ عَسِيرٌ۔ اے قرآن میرے نبی دے ابو بکر دا ذکر کر، قرآن کہندا وَالَّذِي جَاءَ بِالصِّدْقِ وَصَدَّقَ بِهِ أُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ۔ اے قرآن میرے نبی دے صحابہ دا ذکر کر، قرآن کہندا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اے قرآن میرے نبی دی ازواج دا ذکر کر، قرآن کہندا یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ مکمل قرآن میرے نبی دی عظمت ہے، میرے نبی دی شان ہے۔ اے قرآن میرے محبوب تے درود درود، کئی لوگ کہندے نے وہابی درود نہیں پڑھ دے، قرآن کہندا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ آن
والے دو آئے فرشتے آئے آکھن لگے انہاں دے وچوں کون ہے؟ سنا نے دارمی ایک آسمان تے ایک زمین تے آ کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم ترازو لے آندے نے سنو اہل حدیث کولوں رب دی قسمیں نبی پاک دی شان نو سنو محبوب دے مقام نو سنو اینج ترازو رکھیا جاندا ہے محبوب کہندے نے کہ ایک پلڑے دے اندر 10 انسان بیٹھائے جاندے نے دوسرے پلڑے دے اندر میں کلا محمد صلی اللہ علیہ وسلم میری عظمت تے میرا شان پھر دوسرے پلڑے دے اندر 100 بندہ پھر دوسرے پلڑے دے اندر 1000 بندہ پھر دوسرے پلڑے دے اندر کائنات تے پھر بھی میرے نبی دا وزن پھر میں کیا کرنا وا جگہ جگہ تے میں آوازیں لگاوندا پھرنا وا میرے استاد محترم حافظ محمد عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ آویے پڑھیا کر دے زن کائنات تے ترتیب ایک پاسے محبوب ربانا ایک پاسے او کائنات تے ترتیب ایک پاسے محبوب ربانا ایک پاسے او وضحا دیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے او واللیل دی سے آہی ایک پاسے رات دی سے آہی ایک پاسے زلفان دا سجانا ایک پاسے او کسے نال کنواڑے او بت پن کے بل فالو کبیرو ہم آکھیا کل جا الحق دے اشارے تھی بت توڑ دکھانا ایک پاسے سولی دا گلارا ایک پاسے کربل دا نظارہ ایک پاسے سولی دا گلارا ایک پاسے کربل دا نظارہ ایک پاسے اور رب امتی کمانا ایک پاسے کتے سینے نہ للانا ایک پاسے او کائنات تے ترتیب ایک پاسے میرا عرب زوانا ایک پاسے او دیاں جگ وچ تماں او پیانی او دیاں جگ وچ تماں او پیانی او دیاں جگ وچ تماں عرب ویکھ لا میرے نبی دا ذکر عجم ویکھ لا میرے نبی دا ذکر امریکہ ویکھ لا میرے نبی دا ذکر افریقہ ویکھ لا میرے نبی دا ذکر پوری کائنات دے اندر اگر کوئی پیارا نام ہے اگر کوئی بلند نام ہے اگر کسی دا مرتبہ تے مقام ہے اس شخصیت دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم او کائنات تے ترتیب ایک پاسے محبوب ربانا ایک پاسے ایو دیاں جگ وچ تماں او پیانی سن کے کلمہ پڑھ لیا او کئیانی کئی امت دے حق بد دعا کر دیں ایتھے سینے نہ للانا ایک پاسے کیا میرے نبی دی شان ہے کیا عظمت ہے کیا مقام ہے قرآن آو آخری باتاں کراں میں اپنی بات نو ختم کر دیواں سنو دھیان نال کیونکہ جمعہ حافظ صاحب حافظ شبیر عالم صاحب سویرے جمعہ میں 9 بجے دا ننکانے تو سفر کرنا لگا ہاں تے میں پہنچیا ہاں تے دعا کرو کہ اللہ تعالیٰ مینوں سلامتی دے نال میرے مرکز دے اندر پہنچا دے وے تاکہ جمعہ لوگ دنیا کٹھی ہوندی ہے میں دعا کرنا جتنے تسی تشریف فرماؤ جتنے مسلمان بیٹھے ہو اہل سنت ہو اہل حدیث ہو دیوبند ہو سارے مسلمان میری جند جان سارے مسلمان
میرے لئی بڑے پیارے نے، میرے لئی صاحب نے۔ کیوں؟ میرے نبی دی عظمت سنن واسطے بیٹھے ہو، میرے نبی دا شان سن رہے ہو، میرے نبی دا مقام سن رہے ہو، اور سن لو دھیان نال، میرے نبی دا شان، میرے نبی دا مقام، میرے نبی دی رفعت، میرا نبی نماز پڑھے قرآن بن جائے، تہجد پڑھے قرآن بن جائے، نبی پاک چلن قرآن بن جائے، احد وچ جان قرآن بن جائے، بدر وچ جان قرآن بن جائے، میرے نبی دیاں بیٹیاں دا ذکر آئے قرآن بن جائے، ازواج دا ذکر آئے قرآن بن جائے، صدقے دا ذکر آئے قرآن بن جائے، نماز دا ذکر آئے قرآن بن جائے، سیر دا ذکر آئے قرآن بن جائے، آنسو بہان قرآن بن جائے، سجدہ کرن قرآن بن جائے۔ ایک اے قرآن کتابی شکل دے اندر تیرے میرے گھر دے اندر، مسجداں دی الماریاں دے اندر ایک او قرآن سی جیڑا زندہ چلدا پھردا مکے تے مدینے دیاں گلیاں دے اندر سی۔ انہاں دا نام سی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ محبوب دی عظمت، محبوب دا شان، محبوب دا مقام۔ میں اکثر کیا کرنا وا، لکھن والے 1400 سال گزر چکے، لکھن والے کتاباں لکھ رہے نے، میرے نبی دی ہر ادا دے اتے کتاب لکھی جا رہی ہے، قیامت تک لکھن والے لکھ دے رہن گے، کلمہ ٹوٹ جان گیاں، کاغذ ختم ہو جان گے، اور سن لو لوگاں دیاں زندگیاں ختم ہو جان گیاں، لیکن رب دی قسم ہے میرے نبی دی شان ختم ہو سکدی۔ نعرہ تکبیر، مسلک اہل حدیث، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، حضرت مولانا جمیل الرحمان رحمانی صاحب۔ آؤ آخری بات کراں ڈاکٹر صاحب، کیونکہ سفر کرنا ہے اگے، تے میں دعا کرنا اللہ تہاڈی اہلیہ نو جنت وچ جگہ عطا فرمائے۔ بھائی محمد یاسر ابراہیم، اللہ انہاں دے والد محترم دے درجات بلند فرمائے۔ اب بابا جی بڑے پیار والے نے، بابا منشا، اللہ اس بابے نو سلامت رکھے، اللہ صحت علی زندگی عطا فرمائے۔ آؤ سنو آخری باتاں کر کے بات نو ختم کریے۔ اللہ دے پیارے حبیب محمد، سارے درود پڑھو یار، صلی اللہ علیہ وسلم۔ محبوب دی شان کی ہے، محبوب دا مقام، اور سنو دھیان نال، محبوب دی شان اے دے نالو بڑھ کے کی ہو سکتی ہے؟ محبوب نماز پڑھ دینے، اللہ کہندے نے وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ قرآن موضوع قرآن بڑا وسیع ہے۔ آؤ جنہاں نے قرآن سنیا انہاں دیاں زندگیاں بدل گئیاں۔ جنگ بدر ہوئی، جنگ بدر اسلام تے کفر دی پہلی جنگ، 70 کافر واصلے جہنم ہوئے تے 70 قیدی بن گئے۔ انہاں قیدیاں دے اندر میرے نبی دا دماد ابو لاس بھی ہے، انہاں قیدیاں دے اندر میرے نبی دا سکا چچا حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے بھی حالی اسلام قبول نہیں سی کیتا، وہ بھی انہاں قیدیاں دے اندر نے۔ انہاں قیدیاں دے اندر جبیر بن مطعم انہاں دا ویر بھی قیدی بنیا ہویا ہے۔ ادھرو اللہ دے پیارے حبیب، او نرم نبی، نرمی کرن والا، او نبی محبتاں ونڈن والا کائنات دے اندر، اور لوگوں سختیاں نہ کیتا کرو، بشیرو ولا تنفرو، لوگانو خوشخبریاں سنایا کرو، لوگانو قریب کرو، قرآن حدیث دے قریب کرو، لوگانو نفرت نہ دلاؤ۔ میرا نبی تے محبت لے کر کے آیا سی، میرا محبوب پیار لے کر کے آیا۔ آپ پوچھ دینے اے میرے ابو بکر جی محبوب جی انہاں 70 قیدیاں دے نال سلوک کی کریے؟ محبوب جی فدیہ للو، انہاں قیدیاں نو آزاد کر چھڈو۔ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرما رہے نے لیاؤ بھی فدیہ لیاؤ۔ ادھرون میرے نبی دی بیٹی سیدہ زینب او تیاں نو میں قتل نہیں کری داؤ میرے ویر، اے تے تیاں محبت ہی بڑی کر دیاں نے، اپنے باپ دے نال بڑا پیار کر دیاں نے، انہاں بیٹیاں دے نال نفرت نہیں کری دی، انہاں بیٹیاں دے پیدا ہون تے اپنے منہ نو ڈنگیاں تے چبیاں نہیں کری دا۔ اللہ دا قرآن مشرکین مکہ، اللہ فرما رہے نے وَإِذَا
اذا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا فهو كظيم. جدن مشرکین مکہ سن دے سن کہ ساڈے گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے انہاں دے منہ کالے سیاہ ہو جایا کردے سن. کدرے ایس بھی معاشرے دے اندر اسی طرح دے کئی مسلمان نے بیٹیاں دا نام سن کر کے منہ دے اتے سیاہیاں پہ جاندیاں نے. بیٹیاں دے کولو نفرت نہیں کری دی. میرے نبی دی صاحبزادی حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ جنہ دے بارے محبوب نے فرمایا اے میرے صحابہ میری تی زینب نے اسلام دے لئی بڑیاں تکلیفاں اٹھائیاں جے, میری تی نے بڑیاں مصیبتاں اٹھائیاں جے. حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ اپنے گلے دے وچوں ہار اتار دیاں نے. گھر دے اندر فدیہ دین واسطے تے کوئی چیز موجود نہیں. لے جا میرے ہار نو جا کر کے میرے ابو محمد صلی اللہ علیہ وسلم نو سلام دیویں تے میرے ابو نو کمی کہ تہاڈی تھی دے گھر دے اندر دین واسطے فدیاں دین واسطے چیز ہور کوئی نہیں سی, اے ہار نو قبول فرماؤ. لیان والا ہار لیوندا اے میرا نبی علماء دی موجودگی دے اندر اپنے کولو لفظ نہیں بنا رہا. میرے نبی نے ویکھیا میرے محبوب دیاں اکھاں دے وچ آنسو آ گئے. آپ نے فرمایا بھی اگے ہار لیاندا گیا. آپ دے نے میرے صحابہ جان دے ہوئے حال پلا کدا جے. محبوب جی سانو نہیں پتا. آپ نے فرمایا اے میری اہلیہ حضرت سیدہ خدیجہ الکبریٰ. لوگو کون اماں جی خدیجہ؟ اگر آج اے ہوئی موضوع بیان کراں تے وقت تے پہلے ہی ختم ہو چکیا ہے. ایسرا عرب خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ میرے نبی دے غم ونڈن والی اماں جی خدیجہ, میرے نبی دے زخم صاف کرن والی اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہ کروڑ وار رضی اللہ تعالی عنہ. آپ دیکھ دے نے آپ آدھے نے میرے صحابہ اے میری اہلیہ خدیجہ دا ہارے انہوں نے اپنی بیٹی زینب دے گال دے اندر پایا سی. اے میرے صحابہ اگر اجازت دے وہ تے میں ہار نو واپس کر دے وہاں اپنی تینوں. ویکھو بیٹیاں دی عظمت میرا نبی کیویں بنانا چاہندا ہے. میرا نبی کس طرح بیٹیاں دا خیال کردا ہے. تو تے میں معاشرہ بیٹیاں دے اتے ظلم کر دینے. بیٹیاں دا نام سن کے تے منہ کالے سیاہ ہو جایا کر دینے. لوگوں میں تانوں کی بیان کر کے جاواں 173 چک دے رہنے والوں میرے سامنے وہ بھی الفاظ نے. ایک دفعہ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے. آپ دے کول ایک صحابی بیٹھا ہویا ہے. او دا چھوٹا جا بیٹا دوڑدا ہویا آیا. یہ صحابی نے بیٹے نو پکڑیا اپنے بیٹے دے انج کر کے بوسے دیندا ہے. بیٹے دی پیشانی چومدا ہے. بیٹے دے نال محبت کردا ہے. اپنی ران دے اتے بیٹھاوندا ہے. تھوڑی جی دیر گزردی ہے ادھروں دی بیٹی ننی منی کھیلدی اوندی ہے. انہیں اپنی بیٹی دی پیشانی نہیں چمی, انہیں اپنی بیٹی دے بوسے نہیں لے. وہ نبی تڑپ گیا رحیم نبی جڑا نبی تے رحیمیاں لے کر کے آیا سی. جڑا نبی معاشرے دے اندر تیاں دے حق دسن واسطے آیا سی. وہ نبی نے ویکھیا آپ نے فرمایا بھی ہے میرے صحابی چنگا کام نہیں ہو کیتا, اچھا نہیں ہو کیتا. بیٹے دی پیشانی چمی آئی تے بیٹی نو محبت ہی نہیں ہو کیتی یار. بیٹی دے نال پیار ہی نہیں ہو کیتا. اس ننی جی جان دے دل دے اندر کی جائے گی پتہ نہیں میں کوئی بری چیز ہاں. میرے بابن نے میرے نال محبت نہیں کیتی. تسی بھی انج نہ کریا کرو. بیٹیاں نو ترجیح دیندے ہو, بیٹیاں دے نال محبتاں کر دے ہو تے بیٹیاں دے سراں تے ہاتھ بھی نہیں جے رکھ دے. میرے محبوب نے محسوس کر لیا او دے کیویں ٹھنڈے ساہ نکل دے ہون گے اس ننی جی جان دے. آپ نے فرمایا میرے صحابی آج تو بعد انج دا سلوک نہ کریں, آج تو بعد اسے طرح نہ کریں. جنی محبت بیٹے نال کریں انی محبت بیٹی نال بھی کریں. اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آؤ جو میں پیغام دینا چاہنا ہاں. ہار آ چکیا ہے. اللہ دے محبوب پیغمبر واپس کر دینے. ادھر جبیر بن مطعم وہ بھی آ جاندے نے. حالاں اسلام قبول نہیں کیتا. ویر ہاتھ کڑیاں دے اندر جکڑیا ہویا سی. محبوب جی فدیہ قبول فرماؤ میرے ویر نو آزاد کر دے. وہ آپ نے فرمایا بھی تو کل نو آئی دوسرا دن پہ جاندہ
ہوندا ہے پھر ہووے مسجد نبوی اللہ تانوں مسجد نبوی دی زیارت کروائے اللہ انہاں نوں مسجد نبوی دے سین دے اندر بیٹھا میری اکھاں وچ آنسو کیوں نے تصورات دے اندر مسجد نبوی میں تے اکثر کیا کرنا وا جیڑی مسجد تیرے پیغمبر دی او دی طاقت کی ریساں تے انبر دی جتھے ایک نمازوں او ملن کہیں اتھے عمران گاڑن جی کردا ہوئے مسجد نبوی دا سین ہوئے مسجد نبوی ہون 1400 سال بعد ویکھیاں دل نوں تسکین مل دیئے اس مسجد نوں ویکھیاں ایمان تازہ ہوندا ہے اودن دا عالم کی ہوئے گا جدن میرے نبی خود امام اور خطیب ہون گے اودن دا عالم کی ہوئے گا جدن میرا سونا نبی جدن آپ نمازاں پڑھوں دے ہون گے آپ جماعت کروا رہے نے آپ قرآن پڑھ رہے نے آپ قرآن پڑھ رہے نے بسم اللہ الرحمن الرحیم والطور وکتاب مستور فی رق منشور والبیت المعمور والسقف المرفوع والبحر المسجور ان عذاب ربک لواقع تینوں مینوں تے ہویا کچھ نہیں تو میں اس ترجمے نو جان دے نہیں پوچھو انہاں لوگاں نو جڑے عربی زبان نے آج بھی جدن عرب دے اندر کوئی امام اگے کھڑا ہوئے جماعت کرا رہا ہوئے تے پیچھے جدن عذاب دیا ہے تا وہ امام پڑھدا ہے تے پچھلے مقتدی ٹائم مار کے روندے نے چیخاں بلند ہوندیاں نے ان عذاب ربک لواقع بے شک تیرے رب دا عذاب واقعہ ہو کر کے رہنا ہی مالہو من دافع اس عذاب نو روکن والا کوئی نہیں یوم تمور السماء مورا جدن آسمان کمب جائے گا جدن آسمان اسی طرح آسمان کمبدا ہوئے گا یوم تمور السماء مورا وتسیر الجبال سیرا جدن پہاڑ چلائے جان گے فویل یومئذ للمکذبین پس ویلے پس ہلاکت انہاں لوگاں دے لئی جنہاں لوگاں نے اس چیز نو جھوٹ جانیا جنہاں لوگاں نے قیامت نو جھوٹ جانیا جنہاں لوگاں نے اس پاک کتاب نو پڑھیا ہی نہیں جدے بارے جان دے ہی نہیں ان عذاب ربک لواقع قرآن سن دیاں تینوں مینوں تے کدی کچھ ہویا ہی نہیں اسی قرآن بھی سننے گانے بھی کہیں میرے نوجوان میرے ہاتھ جڑے ویکھے آجے نوجوانوں زندگی دا رب دی قسم ایک سیکنڈ دا پتہ نہیں کاری صاحب چند دن پہلے دی بات میرے منڈی فیض آباد دے اندر کیمرے لگے ہوئے ویڈیو ریکارڈ ہوئی ایک خوش نصیب انسان خوش نصیب مقدراں والا وضو کر رہا ہے اثر دی اذان ہوئی ہے اللہ اکبر او جدن آیا ہے حی علی الصلاح حی علی الفلاح مسجد دیاں ٹوٹیاں تے بیٹھ کر کے وضو کر رہا ہے وضو کر دیاں جدن سجا پیر تو لیندا ہے تے کھبا پیر تون لگدا ہے اونوں دستی اٹیک ہوندا ہے گر جاندا ہے او مسجد دیاں جڑیاں ٹوٹیاں نے او دی نالی دے اندر گردا ہے دوسرے ساتھی دوڑ دے نے پتہ کنی کی بن گیا ویر نو آ کر کے اٹھاؤں دے نے بھائی دا نام خوش نصیب دا بھائی محمد محسن شیخ ظہیر دا بیٹا میرا بڑا پیارا دوست جمعہ پڑھن والا میرے پیچھے شیخ ظہیر او دا بڑا بیٹا بھائی محمد محسن انج کر کے ٹوٹیاں دے اندر گر جاندا ہے کھبا پیر تونا سجا پیر تو چکیا ہے کھبا پیر تونا نصیب نہیں ہویا اسی طرح نالی دے اندر گر گیا ساتھی اٹھاؤں دے نے ساتھیاں نے چکیا تے روح پرواز ہو چکی ہے مسجد دے سین دے اندر سا مسافر ہو چکے نے میرے ویر تیری میری موت نے بھی آنا ضروری پتہ نہیں کس حالت دے اندر آئے گی قرآن کہہ رہے آئی قرآن کہندہ پہ آئی ان عذاب رب
ربی کا لاوا کے رب دا عذاب واقعہ ہو کر کے رہنا ہی اللہ دے کولو ڈر جا او میرے ویر رب کولو ڈر جا رب دا خوف کھا چھوڑ گانیاں دی جان نو چھڑ فلماں نو چھڑ ڈرامیاں نو آ جا رب دے سامنے سجدہ ریز ہو جا قرآن پڑھن والا بن جا قرآن نو سنن والا بن جا جے قرآن پڑھے گا نہیں سنے گا نہیں پھر قرآن ہی کہہ رہا ہی کل قیامت دا دن ہوئے گا وَقَالَ الرَّسُولُ یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا رب فرما رہے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ رب دے دربار دے وچ کھڑے ہون گے او میرے ویر رب دی قسمیں جنی جدی شفارش نبی پاک نے نہ کیتی شفاعت تو بغیر کوئی جنت دے وچ داخل ہو سکدا جنت دے اندر جنہ مسلمانہ نے جانا ہے میرے نبی دی شفارش نال جانا ہے میرے نبی دی شفاعت نال جانا ہے میرے نبی نے جدی شفارش کر چھڑی قیامت نو جے قیامت نو رب دے دربار وچ شکایت لگ گئی او میری رحمانی برادری او میرے ویرو او میرے ساتھیو او میرے صاحبو او میرے بھائیو حفاظ اکرام علماء ہاتھ جڑے ویکو وقال الرسول میری بات نو نہ منیا جے محترم حافظ ضیاء الرحمن فاروقی دی بات نو نہ منو میں کہنا قرآن نو منو لوگو قرآن وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا مہجورا دے مانے تین مانے امام قیم ابن قیم رحمت اللہ علیہ کی تینے ایک معنی یہ بھی کر دینے کہ مہجورہ دا معنی قرآن نو چھوڑنا قرآن نو پڑھنا نہ قرآن نو سننا نہ ایک مہجورہ دا معنی یہ بھی ہے اس قرآن نو مذاق بناونا قرآن دا تمسخر بناونا قرآن نو اچھی طرح نہ سننا ایک مہجورہ دا معنی یہ بھی ہے قرآن تے عمل نہ کرنا وقال الرسول یا ربی ان قوم اتخذوا اگر رب دے نبی نے کہہ دیتا اللہ میری اس قوم نے میری یہ نہ قوم دیا لوگاں نے قرآن دا مذاق بنایا سی اللہ انہاں نے قرآن نو سنیا ہی نہیں سی اللہ انہاں نے قرآن نو پڑھیا ہی نہیں سی اللہ نے انہاں نے قرآن دے مطابق اپنیاں زندگیاں گزاریاں ہی نہیں سی تے میرے ویر جد نبی پاک نے کہہ دیتا رب دے دربار دے وچ شکایت لا دیتی تے پھر کوئی کام آ سکے گا دعا کرو اللہ سانو قرآن دے مطابق زندگیاں گزارن دی توفیق عطا فرمائے اللہ بیٹھنا قبول فرمائے کیونکہ وقت جیڑا نا میرے کل پہلے زیادہ ہو گیا ہے میں بڑی دور دا سفر کرنا ہے میں دعا کرنا محترم ڈاکٹر اسلم صاحب اسلم جٹ صاحب اور محترم بھائی محمد یاسر ابراہیم اور بھائی رضوان جٹ صاحب اللہ رضوان جٹ نو بیٹا عطا فرمایا ہے دعا کرو اللہ اس بچے نو نیک بنائے اللہ اس بچے نو عالم بنائے والدین دی اکھاں دی ٹھنڈک بنائے اللہ محترم حافظ شبیر عالم صاحب دیگر جماعت دے ساتھی اللہ سب دی محنتاں نو قبول فرمائے آمین یا رب العالمین وما توفیقی الا باللہ